سمجھ کے نہیں، فرض سمجھ کے، جی میں آل محمد دا گھرانہ بلند ہے اویں بلند صلوات۔ اجازت ہوئے آغاز مجلس تو کو اللہ دا قرآن سناواں، آباد رہو، سچاں دی سچی شان سناواں، اس لا ریب کتاب قرآن وچوں تو کو شیعہ دا ایمان سناواں، اس مجلس دے وچ آنا لاندی بخشش دا سامان سناواں۔ آباد رہو، زندہ و سلامت رہو۔ دعا ہے کریم خالق تساں تمام مومنین و مومنات دا ای مقدس مقام تے ٹور آیا منظور تے مقبول فرماوے۔ دعا ہے کائنات دا مالک اللہ بانیان مجلس، حاضرین مجلس، معاونین عزت تو کو کہیں کمینے دا موت میرا اللہ دا جلد ظہور فرما۔ یا الہی ساڈیاں دعائیں کر قبول، بے حق محمد بے حق بطول، تمام دعائیں دی قبولیت واسطے باواز بلند صلوات۔ ماشاءاللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ سید ثقلین و شمس المشرقین والمغربین، جد الحسن والحسین، سونی صلوات۔ وعلی خیئی و وزیرہی وخلیفتی وابن امی ووارث علمہی، علم الاولین والآخرین، بلند صلوات۔ ناد علیاً مدار العجائب، تاجدہ اون لقاؤ فی النوائب، کل ہم و غم سینجلی بے عظمتکا یا اللہ، بے نبوتکا یا محمد، بے ولایتکا یا علی، یک زبان تھی کہ نعرہ حیدری۔ اجاں پیاہا نبی دا میت سقیفے دی پہلی اٹ رکھی گئی۔ آباد رہو۔ سقیفے دا دوجا مرحلہ جو جہگیر بنت نبی کھسی گئی۔ بنو امیہ دے دور دے وچ چوتھی دیوار بھی بنی گئی۔ عباسی دور وچ یا امارت بہوں زیادہ بلند بھی تھی گئی۔ ہوشیہ سنی دا مجمع اتھوں تو گھن کے اجاں تائیں بھی اساری ایندی بھی تھیندی پئیے، مگر سقیفے دا قد اجاں تائیں علی دی جتی دی نوک تائیں ہیں۔ آباد رہو، زندہ و سلامت رہو۔ میرا اجدہ موضوع گفتگو ہے شہنشاہ زمانہ، حجت دوراں، حضرت ولی العصر، بی بی دا چن، عسکری دا لال، سرکار حجت قائم آل محمد۔ سرکار حجت سارے درود پڑھ گنو۔ محبان اہل بیت موالیان حیدر قرار، 14 معصومین دا فرمان ہے، ایسا دے منن آلا جیڑی حالت وچ بھی ہوویں، ہر روز اپنے وقت دے امام کو ضرور یاد کیتا کر۔ سامعین محترم، ای کائنات دا قائم ہونا ای بات دی دلیل ہے جو اللہ دی حجت محمد دا 12واں جانشین سارا وقت دا امام مہدی علیہ السلام پردہ غیب وچ موجود ہے۔ عزیزان امام حسین ساری قوم شیعہ تے بہت بڑا سوال تھیندا ہے۔ سوال اے تھیندا ہے جو تہاڈا 12واں امام پردہ غیب وچ کیویں زندہ ہے؟
یہ سوال دے جواب کیتے میں بڑی جستجو کیتی ہے جب میں مکتب اہل بیت دیاں کتاباں پڑھیاں میں کوئی یہ سوال دا جواب کہیں عام بندے دی زبانی نہیں کہیں عالم دی زبانی نہیں اپنے اون امام دی زبانی مل لائے جہدے اتے ساڑا فقہ جعفریہ بنے آباد رہو رئیس فقہ جعفریہ نافذ فقہ جعفریہ چھٹے لال ولایت امام جعفر صادق علیہ السلام عظمت معصوم تے درود پڑھ گنو مولا تو ایک بندے سوال کیتا مولا خضر نبی دی عمر اتنی دراز کیوں ہیں جو آج تک زندہ ہے مولا دا جواب سننا ہے مولا فرمایا ہاں اس ذات توحید نے خضر نبی کو اس واسطے زندہ رکھا ہے جو اس محمد دے 12ویں جانشین کو پردہ غیب وچ زندہ رکھنا ہا مولا فرمایا ساڑے منن والا ساڑے دشمن کو یہ جواب دے سکتا ہے وہ جھلیا پاگل تھی گیا ہے اگر با حکم خدا خضر نبی زندہ رہ سکتا ہے تو ساڑا 12واں امام پردہ غیب وچ زندہ کیویں نہیں رہ سکتا آباد رہو زندہ ہو سلامت رہو آقا دی فضیلت دا پہلا جملہ پیا پڑھنا خضر نبی دی دید پئی ہے نا 12ویں لال ولایت دے چہرے تے خضر چہرہ مادی تو دید ہٹا کے اکھی بند کر چھوڑیاں نال کھڑا عیسیٰ نبی مونڈا ہلا کیا دے خضر میں مریم دا پتر عیسیٰ تیرے نال کوئی گال کرنا چاہنا وہ شیعہ سنی دا مجمع خضر حد دا اشارہ کر کے آدھا عیسیٰ میں وہ اکھی کیویں کھولاں جنہاں دے وچ بطول دے پتر دی تصویر ہوئے آباد رہو زندہ ہو سلامت رہو مولا دے ظہور دے حوالے نال ایک ڈبیا جملہ عرض کرنا چاہنا جڑے شام دے زوار بیٹھے ہو میری این گال دی تائید کرے سو اور تاریخ پڑھ کے دیکھو تاریخ ہچ ملدا ہے تخت کوفہ ختم تھی گئے لیکن تخت یزید آج تک باقی ہے اور ظہور امام زمانہ تک باقی راسی سامعین محترم این دی بھی ایک وجہ ہے وجہ یہ ہے ظہور امام زمانہ تو کچھ وقت پہلے این تخت دے اتے ایک عثمان سفیانی نام دا بندہ باسی جڑا نسل یزید چو ہو سی اے شیعان علی دا قتل عام کرے سی اے شام شیعان علی مرے سی کوفے چ مرے سی جڑا شیعان علی دا قتل عام پیا تھیندا ہو سی اونویلے ملک ایران دے صوبہ خراسان چوں ایک سید خراسانی اٹھی سی وہ علم بلند کرے سی اکسی شیعان علی جاگو تہاڈا قتل عام پیا تھیندا ہے یہ سید خراسانی ملتان تک آسی ملتان تو واپس کراچی دے رستے جدہ وادی کربلا دے نزدیک پہنچی ایک بندہ آن کے دسے سی جو وادی کربلا دے وچ ایک نورانی چہرے والا شخص ہے جڑا آدھے میں امام زمانہ ہاں جانشین محمد مصطفیٰ ہاں جدہ سید خراسانی کو یہ گال دسے سی سید خراسانی اپنے لشکر کو مطمئن کرن واسطے آکسی جو کیوں نہ ہوئے اساں ازما گھنوں کیا اے امام زمانہ ہن وہ اکسن ہاں امام زمانہ بھی لشکر سمیت وادی کربلا چونی سید خراسانی علیہ پاسے ٹرسن سید خراسانی اور امام زمانہ دے لشکر دی وادی کربلا دے نزدیک ملاقات تھی سی ہن سید خراسانی امام زمانہ دے قریب آسی قریب آ کے آکسی السلام علیکہ یبنا رسول اللہ مولا فرمائے سن علیکہ السلام یا عبداللہ سید خراسانی آکسی مولا تساں فرمائے کہ میں جانشین محمد مصطفیٰ ہاں میں امام زمانہ ہاں مولا فرمائے سن ہاں میں فرمائے تو سید خراسانی آکسی اگر تساں جانشین محمد مصطفیٰ ہو تو وارث ابراہیم خلیل اللہ بھی ہو سو وارث موسیٰ کلیم اللہ بھی ہو سو وارث عیسیٰ روح اللہ بھی ہو سو مولا فرمائے سن ہاں میں وارث ابراہیم خلیل اللہ بھی ہاں وارث موسیٰ کلیم اللہ بھی ہاں وارث عیسیٰ روح اللہ بھی ہاں اور جانشین محمد مصطفیٰ بھی ہاں ہن سید خراسانی پہلا سوال کر کے آکسی مولا حضرت ابراہیم نے ایک معجزہ دکھایا جدوں کو بھائی سٹا ہنے بھا گلزار تھی گئی ہے تو مولا فرمائے سن ونجو تساں اگ جلاؤ اگ جلائی ویسی جنا امام زمانہ اگ دے قریب آسن اگ ایمیں گلزار تھی ویسی جی میں ابراہیم خلیل الرحمن واسطے تھی گئی ہے آباد رہو ہن سید خراسانی آکسی مولا حضرت موسیٰ کو ایک آسا ہوندا ہا جے کو وہ زمین اچ مرینے ہیں اتنا بڑا درخت بندا ہا جو حضرت موسیٰ دا پورا لشکر تلے آویندا ہا مولا اپنے سپاہی کو حکم دے سن جو میری ناکا تو وانج کے آسا گھن ہو جڑا آسا امام دے ہاتھی چاسی مولا ہوں آسا کو زمین اچ مرے سن جڑا زمین اچ مرے سن اتنا بڑا درخت بن سی جو امام زمانہ اور سید خراسانی دا لشکر تلے آوے سی
ہوں سید خراسانی آکسی مولا حضرت موسیٰ آسا نال ہک بیا بھی ساکو معجزہ دکھینے ہیں وہ کو پتھر اچ مرنے ہیں اتنا بڑا چشمہ زہر تھیندا جو انہاں دا پورا لشکر پانی پی دہا مولا ہن ای آسا کو پتھر دے وچ مرے سن جڑا پتھر کو آسا کو پتھر وچ مرے سن انہوں اتنا بڑا چشمہ زہر تھی سی جو مولا دا اور سید خراسانی دا لشکر پانی پی گن سی ہن سید خراسانی آکسی مولا تسا فرمائے کہ میں جانشین محمد مصطفیٰ ہاں مولا فرمائے سن ہاں میں جانشین محمد مصطفیٰ ہاں تائے سید خراسانی آکسی اگر تسا جانشین محمد مصطفیٰ ہو تو محمد مصطفیٰ دا امامہ صحاب کتھائیں محمد مصطفیٰ دا آسا ممشوق کتھائیں محمد مصطفیٰ دی زیرہ ذیل فضول کتھائیں محمد مصطفیٰ دی ناکا غصبہ کتھائیں محمد مصطفیٰ دا گدہ یافور کتھائیں اور محمد مصطفیٰ دا گھوڑا دل دل کتھائیں آباد رہو مولا اپنے سپاہی کو حکم دے سن وہ جو میری ناکا تو صندوق گھنڈو جنہ صندوق امام زمانہ دے قریب آسی وہ شیعہ سنی دا مجمع ای صندوق دے وچوں امام زمانہ محمد مصطفیٰ دا آسا ممشوق کر سن محمد مصطفیٰ دا امامہ صحاب کر سن محمد مصطفیٰ دی زیرہ ذیل فضول کر سن محمد مصطفیٰ دی ناکا غصبہ کر سن محمد مصطفیٰ دا گدہ یافور کر سن اور محمد مصطفیٰ دا گھوڑا دل دل کر سن آباد رہو زندہ و سلامت رہو فضائل دی نوکری اتنی کافی مرشد کو ٹائم دیوں جتنا بھی فضائل پڑھا ونجے تھوڑا ہے جب تک ذکر مسائب نہ تھی وے اون بی دی حسرت پوری نہیں تھی دی جڑی مجلس اچ دور تو آن دیئے ازاداراؤ دیر کو وین دیئے دور تو اس واسطے آکھم جو بی ملک شام دا سفر کر کے آن دیئے دیر کو اس واسطے آکھم بی کو بھرا دی لاش تے کہیں نہیں رومان دیتا جدہ مجلس ختم تھی وین دیئے تساں آزادار مومن ٹر وین دے وے بی مٹی تے بے کے حسین بھرا کو رون دی ران دیئے آباد رہو زندہ و سلامت رہو دا محرم پیشی ویلے جدہ مولا امام حسین علیہ السلام میدان کربلا ونجن لگن میرے امام دی آواز آن دی آلیہ بھین میں کو پرانی پوشاک تے نانے آلا امامہ چاہ دے بی دی آواز آن دی حسین ویر میں کو پتہ لگ گیا ہے تیرا آخری ویلے میں کو ماں سیدہ دسہا جس ویلے غریب پرانی پوشاک منگے سمجھیں حسین دا آخری ویلے مگر ویر نانے آلا امامہ کیوں منگئی میرے امام دی آواز آن دی آلیہ بھین اعتمام حجت مت نانے آلا امامہ میرے سر تے دیکھ کے مسلمان حیا کر ونجن بس آزادہ رہو اے پگ سر تے ہی جدہ مسافر سر سجدے چ رکھا شمر کمینے کو ہی کہیں خاص چیز دی ضرورت این کمینے خنجر چلامن تو پہلے غریب دے سر تو نانے آلا امامہ لہا کے زمین کربلا دے حوالے کر چھوڑا آباد رہو وہ شیعہ سنیاؤ 13 ضربان دے نال امامت دا قرآن 2 حصہ تقسیم تھیا مسافر دا سر کٹ کے بلند نیزہ منگوا کے غریب دا سر نیزے تے چڑھا کے اچھے ٹبے تے جا کے شمر نعرہ تکبیر بلند کیتا جدائیں کمینے نعرہ تکبیر بلند کیتا ہے کوفہ تے شام دی فوج 2 حصہ ونڈیج گئی ہے فوج دے ہی کسے غریب دا گھر لٹائے فوج دے دوجے سے غریب دی لاش لٹنی شروع کیتی ہے آزادہ رہو اگر ایک جملہ آدھا اگر سمجھ آ گیا زندگی دا سامان غم میں حسین مظلوم کو غریب الوطن اس واسطے آدھے ہیں جو غریب دی مزار وطن تے نہیں بنی مگر ان کائنات دا بہوں وڈا امیر اکبر دا بابا جیندیاں بھینی دے خیام لٹیں دیں 9 لاکھ فوج کو کئی گھنٹے لگ گئے اللہ بھائیں وسدے رہو آباد رہو جنہ کمینہ لاش لٹیے کہیں پوشاک کہیں تلوار کہیں زرہ کہیں نیام جائیں کمینے کمر بند لٹے اون غریب دا ہاتھ کر چھوڑے جس ملعون مندری لائیے او غریب دی انگل نال گھن گئی ہے آزادہ رہو ساری لاش لوٹیج گئی ہے 11 دی رات دھمن دے قریب ہے جو کوفے دا ہک بغیرت ہے یہ کمینہ دے ساری لاش تا لٹی گئی ہے میں کیڑی چیز لٹے ساں این کمینے کو کٹی ہوئی گردن تو کچھ فاصلے تے امامہ نظر ہے این کمینے امامہ چاہیے ادھیتا رسول خدا دا امامہ کالوانج کے دربار دیساں ڈھیر سارا انعام مل سی این کمینے امامہ چاہ کے اپنے سامان اچ رکھے ایک کمینہ ٹر گیا ہے ڈا محرم دوپہریں ویلے اللہ راسی کٹھے
11 मुहर्रम दोपहरें वेले भेणी लाश ते आईन। अल्लाह न करे कायनात च कंहिं भेण दा जवान भिरा टुर वञे उकु लाश ते रोवण तो कोई नहीं रुकेंदा। जॾां भेण आवे लोग रस्ता दे के आदन रस्ता दे वो ही गरीब दी भेण आ गई है। बड़ा औखा टाइम होंदा है जॾां भिरा दा जनाजा चवीजन लगदा है। भेणी पावा पकड़ के आदियन साकू झट रज के देखण दे वो साडे भिरा वाला वापस नहीं आवना। आओ कदई रोंदी भेण को झिणक दिती होवे, रोंदी भेण को झिणक तो कोई नहीं देंदा। खानदान दे बुजुर्ग इलाके दे सैयद आके भेणी दे सर ते हथ रख देन, आदन जनाजा चावन दे वो कबर बनावनी है। दूर दे मेहमान इन मोया नाल मर कोई नहीं वेंदा। जनाजा चवीज वेंदे भेणी बह के रोंदियां रानियन। जनाजा कब्रिस्तान पहुंच वेंदे भेणी बह के रोंदियां रानियन। जनाजा दफन थी वेंदे भेणी बह के रोंदियां रानियन। ओ मिट्टियां ते बह के रोवण वाले लोग आओ वैद जगाई करबला जितां बिरावां दे जनाजे पै रहे ते भेणी टुर गईयां। वाह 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 वाह। 12 ज़िलहज को 12 मुहर्रम को कूफा पहुंची हैं। मस्जिद हनाना च बिलैयन इन रुलियां हुई सैयदादियां मस्जिद दी दीवार दे नाल सर खड़े कीते न। मस्जिद हनाना रोने वाली मस्जिद एडू दफा रुनी है। पहली दफा 21 माह रमजान जदा अमीर अल मोमिनीन दे पुत्र अमीर अल मोमिनीन दा जनाजा चाह के गुजरन। दूजी दफा उस वेले रुनी है मस्जिद जदा पर्दादारा आन के सारा लियां सांगा दे तले वैन कीतन। हो इस इलाके वाले उस वेले ढेर रुनी है मस्जिद जना असगर दिमा असगर अली सांग दे तले आके आखे असगर बचड़ा तेरी सिंध बच्चे ता जोली बगैर नहीं समझे। ओ मैं को अल्लाह दे ना ते दसा करबला दी रेत निद्र किवें आया। अल्लाह तुम्हारी इबादत कबूल फरमावे। अल्लाह